بھٹو نوں فیئر ٹرائل دا موقع نہیں ملیا، سپریم کورٹ دی صدارتی ریفرنس تے رائے۔ چیف جسٹس پاکستان قاضی فائز عیسیٰ دی سربراہی چ نو رکنی لارجر بینچ نے بھٹو صدارتی ریفرنس توں متعلق دائر درخواست دی سماعت دے دوران احمد رضا قصوری، پیپلز پارٹی دے وکلا تے عدالتی معاونین نوں سنن توں بعد گزشتہ روز رائے محفوظ کر لتی سی۔ چیف جسٹس پاکستان نے بھٹو صدارتی ریفرنس تے رائے سناندے ہوئے کہیا اے کہ سپریم کورٹ دی رائے اس معاملے تے متفق اے، اسی ججز پابند آں کہ قانون دے مطابق فیصلہ کریے۔ چیف جسٹس پاکستان دا کہنا سی کہ جدوں تک غلطیاں تسلیم نہ کریے، خود نوں درست نہیں کر سکدے۔ ریفرنس وچ پنج سوالات اٹھائے گئے۔ ذوالفقار علی بھٹو نوں فیئر ٹرائل دا موقع نہیں ملیا، سپریم کورٹ دی رائے متفقہ ہو گئی۔ بھٹو دے ٹرائل تے بنیادی حق تے عمل نہیں کیتا گیا۔ جسٹس قاضی فائز عیسیٰ دا کہنا سی کہ عدلیہ دا کم انصاف دی فراہمی اے۔ تاریخ وچ ایسے متعدد مقدمات نیں جنہاں وچ درست فیصلے نہیں ہوئے۔ ماضی دی غلطیاں دے ازالے دے بغیر درست سمت وچ نہیں جا سکدے۔ جس سوال تے معاونت نہیں ملی، اس دا جواب نہیں دے سکدے۔ بھٹو ریفرنس تے عدالتی رائے تاریخی قرار، 44 سال بعد تاریخ درست ہون جا رہی اے۔ صدارتی ریفرنس وچ سپریم کورٹ دی رائے سامنے آن توں بعد عدالت نے باہر میڈیا دے گفتگو وچ بلاول بھٹو نے کہیا اے کہ اج سپریم کورٹ نے اک تاریخی فیصلہ سنایا اے۔ آصف زرداری دی جانب توں بھیجے جان آلے ریفرنس وچ عدالت نے منیا اے کہ سابق وزیر اعظم ذوالفقار علی بھٹو نوں فیئر ٹرائل نہیں ملیا۔ چیئرمین پاکستان پیپلز پارٹی دا کہنا سی کہ عدالت نے کہیا اے کہ ماضی دی غلطیاں نوں درست کرن لئی فیصلہ سنا رہے آں۔ بلاول نے مزید کہیا اے کہ اج اک تاریخی قدم اٹھایا گیا اے، 44 سال بعد تاریخ درست ہون جا رہی اے۔ اس فیصلے توں پاکستان اگے جائے گا تے ترقی کرے گا۔ مریم اورنگزیب وزیر اعلیٰ پنجاب دی معاون خصوصی مقرر، عظمیٰ بخاری وزیر اطلاعات ہون گی۔ ذرائع دے مطابق مریم اورنگزیب نوں سینئر وزیر برائے پلاننگ تے ڈویلپمنٹ سمیت جنگلات تے جنگلی حیات دی وزارت وی دتی جا رہی اے، جدکہ عظمیٰ بخاری نوں وزیر اطلاعات بنایا جائے گا۔ ذرائع نے دسیا اے کہ کاظم پیرزادہ نوں ایریگیشن، رانا سکندر حیات نوں پرائمری ایجوکیشن، خواجہ عمران نذیر نوں پرائمری ہیلتھ تے خواجہ سلمان رفیق نوں سپیشلائزڈ ہیلتھ دی وزارت دتی جائے گی۔ ذرائع دے مطابق عاشق کرمانی نوں زراعت، خلیل طاہر سندھو نوں انسانی حقوق، رمیش اروڑہ نوں اقلیتی امور، فیصل کھوکھر نوں کھیل، ذیشان رفیق نوں بلدیات تے سہیل بھرتھ نوں مواصلات دی وزارت دتی جا رہی اے۔ ذرائع نے مزید دسیا اے کہ چوہدری شافع حسین نوں بزنس تے انڈسٹری تے شیر علی گورچانی نوں مائنز اینڈ منرلز دی وزارت دتی جا رہی اے۔ حسن تے حسین نواز دی وطن واپسی لئی وارنٹ گرفتاری معطلی دی درخواست۔ پاکستان وزیر اعظم تے مسلم لیگ ن دے قائد میاں نواز شریف دے بیٹا حسن نواز تے حسین نواز نے پاکستان واپسی آن دا فیصلہ کر لتا، جس لئی انہاں نے ایون فیلڈ ریفرنس وچ جاری دائمی وارنٹ گرفتاری معطل کرن لئی احتساب عدالت اسلام آباد دی درخواست دائر کر دتی۔ حسن نواز تے حسین نواز دی جانب توں وارنٹ گرفتاری معطلی دی درخواست احتساب عدالت دے جج ناصر جاوید رانا دی عدالت وچ دائر کیتی گئی۔ اس حوالے توں قاضی مصباح الحسن ایڈووکیٹ نے درخواست وچ موقف اختیار کیتا اے کہ 12 مارچ نوں حسن تے حسین نواز نے پاکستان آنا اے۔